بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یا ایہا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات دے واسطے جس رحمان رحیم کریم بادشاہ نے میرے اور تہاڈے تے احسان فرمایا کہ مینوں اور تہانوں اپنے گھر دے اندر آمن دی توفیق عطا فرمائی. انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود السلام اس ہستی مقدس مطہر دے اتے کہ جنہ دا نام نامی اسم گرامی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہے. قرآن پاک دے دعا ہے کہ اللہ پاک میں نو اس طالب علم نو صحیح قرآن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان سناون دی توفیق عطا فرمائے. بھائیو، اصل بات یہ ہے کہ انسان جو سنے جو سنائے اگر اس دے اوپر عمل پیرا ہو جائے تو پھر انسان دا سنیا سنایا رائے گا نہیں جایا کردہ بلکہ اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما لیا کر دینے. تو بھائیو، سیرت النبی کانفرنس ہے. تو آپ علیہ السلام دے جان نثار آپ علیہ السلام دے فداکار تھوڑی جائی کھولی بند کرو
کہ جنہاں نے جس وقت نبی رحمت علیہ السلام دا دامن پکڑیا، دین اسلام دے اندر داخلہ لیا، دین اسلام دے اندر داخل ہوئے، پھر نبی کل کائنات علیہ السلام دا ساتھ، آپ علیہ السلام دے نال پیار، آپ علیہ السلام دے نال محبت، آپ علیہ السلام دے نال عقیدت، اس طرح فرمائی کہ اگر جان بھی جاندی ہے تے چلی جائے، لیکن آمینہ دے لال پیکرے حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے سردار جناب محمد، یار آواز نہیں آئی، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا دامن پھر اپنے ہاتھ وچوں نہیں چھڑیا، آپ علیہ السلام دے نال پیار، محبت اس طرح فرمائی کہ انتہا کر دیتی۔ اللہ پاک نے پھر انہوں عزت، شان، مقام، یار تھوڑی کو بند کرو یار، اس طرح عطا فرمائی کہ جدو نبی رحمت محسن انسانیت نبی کل کائنات علیہ السلام نے احد میدان دے اندر اعلان فرمایا کہ آج میرے خیمے دا پہرا کون دے گا؟ یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ، دین اسلام دے اندر داخل ہوئے تے پورے دے پورے داخل ہوئے، تے داخل ہومن تو بعد پھر آپ دا ساتھ کیویں دیتا؟ آپ نے اعلان فرمایا کہ آج میرے خیمے دا پہرا کون دے گا؟ آپ دا ایک کمزور جیا دبلا جیا صحابی اے اٹھ کے کھڑا ہویا، آندا ہے محبوب میں تہاڈے خیمے دا پہرا دیواں گا، ذرا محبت ویکھی، پیار ویکھی، کہندا ہے میں پہرا دیواں گا۔ آپ علیہ السلام نے انہوں اپنی تلوار مختصر میں گل کراؤں
اینو اپنی تلوار عطا فرمائی۔ جہانہ دے پیر رب دے حبیب نبی کریم علیہ السلام اپنے خیمے اندر تشریف لے گئے۔ ادھروں کافران نے تیر چلامنے شروع کر دیتے، نیزے چلامنے شروع کر دیتے، تلواراں چلامنیاں شروع کر دیتیاں۔ اینے تیر اینے نیزے چلائے، اللہ اکبر اللہ اکبر۔ میرے اور تہاڈے ہادی رہبر رہنما نبی کل کائنات علیہ السلام دا اے صحابی کھڑا ہے، ایک تیر نہیں لگیا، ایک تلوار دا نشان نہیں۔ مفسرین نے لکھے آئے، سیرت نگاراں نے لکھے آئے کہ اس صحابی رسول نو 72 زخم آ گئے۔ کنے زخم آئے؟ 72 زخم آئے۔ ایمیں تے اللہ پاک نے اپنی پاک کلام دے اندر اعلان نہیں فرمایا کہ لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر دون من حاد اللہ ورسولہ ولو كانوا آباءهم او ابناءهم او اخوانهم او عشيرتهم اولئك كتب في قلوبهم الايمان وأيدهم بروح منه ويدخلهم جنات تجري من تحتها الانهار خالدين فيها رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله الا ان حزب اللہ هم المفلحون۔ اللہ اکبر اللہ اکبر۔ سندا جانا، اے میں اللہ پاک نے سرٹیفکیٹ نہیں عطا فرمائے کہ میں رب اینا تے راضی ہاں، اے میں رب تے راضی نے۔ اللہ اکبر اللہ اکبر۔ سننا ذرا سیرت محسن انسانیت دے اندر آن والے ہو، ذرا سنو تے صحیح تے عام دے نال سنو۔ ایک میں دو گلاں تہاڈے نال کرنیاں نے، اج تسی بھی اس دا جواب مینوں دے کے جانا ہے تے بڑی توجہ دے نال تے بڑے دھیان دے نال جواب دینا ہے۔ اللہ پاک سانوں صحیح مینوں صحیح عمل کرن دی توفیق عطا فرمائے اور اللہ پاک تہانوں صحیح جواب دین دی توفیق عطا فرمائے۔ گل تے پھر بنے گی نا، اللہ اکبر اللہ اکبر۔ سندا جانا، جدو اس صحابی رسول نو 72 زخم آئے نا، یا طبقات ابن سعد پڑھ کے ویکھ لے، 72 زخم آئے نا تے اے صحابی رسول ڈگ پیندا ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔ حضرت طلحہ و زبیر بھول گئے، حضرت طلحہ و زبیر رضی اللہ عنہم اجمعین اگے تشریف لے آئے۔ اس اپنے ویر نو اٹھایا، اس اپنے ساتھی نو اٹھایا۔ جدو اٹھایا نا، اس صحابی رسول نو ہوش آ گئی۔ کہن لگا ساتھیو کی کرن لگے ہو؟ کہن لگے اسی تینوں زخمیاں دے خیمے اندر لے جا کے مرم تے پٹی کرنا چاہنے ہوں، تینوں زخم بہت زیادہ آ گئے نے۔ اللہ اکبر اللہ اکبر۔ ذرا سنی نا، دینی اسلام دے اندر داخل ہومن تو بعد اپنی جان دی بھی پرواہ نہیں کی تھی، اور قرآن دی خاطر اللہ پاک سانو بھی اپنی جان دی پرواہ کرن دی توفیق کدے بھی نہ دے وے۔ او میرے ویر قرآن دے قریب آنا میرے ویر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان دے قریب او جمیں قرآن دے قریب آئیں گا، جمیں جناب محمد الرسول اللہ
صلی اللہ اور ستے ستے بھی آغاز دے اندر کہہ دیو اجر ستے ستے نہ میں ویکھ رہے ہیں نیندہ آ رہی ہیں شروع دے اندر ہی اللہ اکبر صلی اللہ وآلہ وسلم دے نال پیار فرمایا۔ اور میرے آویراں جی میں قرآن دے قریب آئیں گا اللہ تینو عزت دے وے گا، جی میں جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان دے قریب آئیں گا اللہ تینوں مقام عطا فرمان گے۔ ایمیں دینی کہن والا کہندا آندہ ہے مسلمانوں قرآن دے نیڑے آؤ، مسلمانوں قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، کلام خدا نو جنا سینے لایا، نبی نال رب نے ملایا مزاراں۔ اے قرآن دے ہر لفظ تو صدقے، اے قرآن دے ہر سپارے تو صدقے، ہویا جس تے نازل اس پہ آرے تو صدقے۔ اے قرآن دے وچ ہر حق کو باطل اللہ نے جدا کر دکھایا، مسلمانوں قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، کلام خدا نو جنا سینے لایا، نبی نال رب نے ملایا مزاراں۔ اے صحابی رسول اللہ اکبر کہن لگا تسی ہونے ہی نہیں سی سنیا کہ میں نبی رحمت محسن انسانیت جناب محمد، محسن انسانیت جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور میرے ویر کلا جناب محمد تے درود نہ پڑھیا کر بلکہ آپ دی آل تے بھی درود پڑھیا کر، اللہ میں نو تینو پڑھن دی توفیق دے وے، کیا کر صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر۔ تو خیر اے صحابی رسول کہن لگا او میرے او ویرو، میرے او ساتھیو، میرے او دوستو، میں ہنئی نبی کل کائنات علیہ السلام دے نال اے وعدہ کیتا سی سونیا، میں تو آڈے خیمے دا پیرا دیواں گا تے جیندے جی تو آڈے خیمے دا پیرا چھڑاں گا نہیں۔ آخر کار اللہ اکبر اے ترلے لیندے نے منتاں کر دینے، کہن لگے او ویرو جڑا میں نبی کل کائنات علیہ السلام دے نال وعدہ کیتا ہے اس وعدے دی وفا کر لیندے وہ، اللہ پاک سانو بھی وعدیاں دیاں وفاواں کرن دی توفیق دے وے۔ وعدہ کیتا ہے نا کیڑا بھولے بیٹھ الستو بربکم کی کیا سی کی کیا سی قالو بلا، لیکن اسی وعدے بھول گئے۔ اللہ ساڑھے حال تے رحم فرمائے۔ اے صحابی رسول کی کہہ رہے ہیں آندہ ہے جڑا میں وعدہ کیتا سی میں نو اس وعدے دی وفا کر لین دے وہ جیندے جی میں نبی کل کائنات نبی رحمت علیہ السلام دے خیمے دا پہرا نہیں چھڑاں گا، جانتے جا سکتی ہے لیکن میں پیچھا ہٹ سکدا
اللہ اکبر آ میرے ویرا اللہ پاک تینوں مینوں بھی اس بات نو سمجھن دی توفیق دے وے ایویں ہی کردا پھرنا ہے صدقے جاواں یا رسول اللہ واری جاواں یا رسول اللہ تواڈے فرمان منن دی واری آوے پھر تسی نعوذ باللہ من ذالک پراں جاؤ یا رسول اللہ اللہ ساڑے حال تے رحم فرمائے اللہ سانو آقا علیہ الصلوۃ والسلام دی ہر بات نو منن دی سمجھن دی توفیق نصیب فرمائے اللہ اکبر ہویا کی اے صحابی رسول نے جدوں اینا دے اگے رب دا واسطہ پایا اینا دے رب دا واسطہ غالب آ جاندا ہے اے کہن لگا انج کرو نا میرے ویرو مینوں نبی کل کائنات علیہ الصلوۃ والسلام دے تمبو دے نال ٹاس نہ لگا کے کھڑا کر دے وہ جدوں تک میرے جسم دے اندر جان باقی ہے میں پیرا نہیں چھڑاں گا تے ساڈا کی حال ہے محبت ہے نا میں پوچھنا ہے تواڈے کولو انشاءاللہ اللہ پاک سانو عمل دی توفیق دے محبت ہے نا پیار ہے گا نا ہے پیار بڑی محبت ہے ماشاءاللہ چہرے دا ہاتھ مارو ہاں مارو مار دے ہو یار چہرے دا کی ہوندا وے ہونے ہی محبت ٹپک پوے گی ٹپکے گی نا محبت آ ویکھو نا مارو نا ذرا کچھ نہیں ہوندا یار مار دے محبت ہے نا اب پیار ہے نا اللہ سانو سچی تے سچی محبت نصیب اور جن دے نال پیار ہوے ان دی ہر ادا پسند ہے کہ نہیں اور جس ہستی نال بندہ پیار کردا ہے جنوں اپنا پیارا سمجھدا ہے ان دی ہر ادا نو پسند کردا ہے کہ نہیں ان دی ہر بات نال پیار کردا ہے کہ نہیں تے اللہ سانو پیار نصیب فرمائے تے سچا تے سچا پیار نصیب فرمائے میرے گنہگار دا اے سفر کرنا اللہ پاک تاں ہی قبول فرمائے گا کیڑا ساتھی ہے جڑا کہندا ہے کہ آج تو بعد میں جناب محمد کہہ دے یار جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سنت اپنے چہرے تے سجا لواں گا ہے کوئی ساتھی تسی تے ماشاءاللہ رکھی ہوئی ہے اللہ پاک مزید ترقی دے ہاں جی اوہ ماشاءاللہ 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 چلو یہ ایک دو ساتھی اگر کہہ دیں گے تو انشاءاللہ گل بن جائے گی میرے گنہگار دا سفر کرنا اللہ قبول فرما لوے ہے اور کوئی ساتھی او ماشاءاللہ ہمت کر دے اللہ پاک توفیق دے ماشاءاللہ کی نا جی اپنا محمد ساجد اللہ اس میرے ساجد ویر نے اللہ نو سجدے لمبے لمبے کرن دی توفیق عطا فرمائے اس میرے ساجد ویر نے تیرے محبوب دی سنت رکھن دا وعدہ کیتا ہے اللہ میرے گنہگار دا آنا قبول فرما کے اللہ اندیاں جنیاں بھی پریشانیاں نے جننے بھی دکھ نے مصیبتاں نے اللہ ساریاں ختم فرما ان دے دکھاں مصیبتاں نو غریبیاں نو امیریاں اندر تبدیل سلم دے کنہ مبارکاں دے اندر گئی نا اے آواز کنہ مبارکاں دے اندر پہنچی کیونکہ رؤوف الرحیم نبی سی قرآن کہندا ہے لَقَدْ جَاءَكُمْ رَسُولًا مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم رؤوف الرحیم نبی میں نہیں کہنا کہ قرآن سن کے سبحان اللہ کہو اگر محبت تے پیار ہے پھر خود بخود نکلے گی انشاءاللہ اگر قرآن نال پیار ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم نال پیارے تے خود بخود ہی نکلے گا صلی اللہ
قرآن نے کی کیا ہے؟ لَقَدْ جَاءَكُمْ رَسُولًا مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ رؤوف الرحیم نبی۔ اللہ اکبر اللہ اکبر۔ جلدی دے نال خیمے چو باہر تشریف لے آئے، ویکھیا نا میرا جان نثار، اینو کہندے ہی محبت، اینو کہندے ہی پیار، میرا جان نثار، میرا فداکار۔ اللہ اکبر اللہ اکبر۔ خون دے اندر لت پاتے زمین تے ڈگیا ہویا ہے، زمین تے ڈگیا ہویا ہے۔ اللہ دے محبوب پیغمبر تشریف لے آئے، جلدی دے نال محسن انسانیت آمینہ دلال نبی کل کائنات علیہ السلام نے جلدی دے نال اندہ سر اٹھایا، اپنی گود دے اندر رکھ لیا۔ ہائے او کیڈا پیارا سما ہوئے گا، او کیڈا سونا سما بنیا ہوئے گا کہ جدوں پیر نے اپنے مرید دا سر اٹھا کے تے گود دے اندر رکھیا ہوئے گا۔ پیر نے سر اٹھایا، کندہ؟ مرید دا۔ پیر نے سر اٹھایا اپنے مرید دا تے اپنی گود دے اندر رکھ لیا، تے نبی کل کائنات علیہ السلام ویکھ رہنے میرا اے صحابی جسم دا کوئی ایسا حصہ نہیں بچیا جتھے میرے صحابی نو زخم نہ آئے ہوون۔ اللہ اکبر اللہ اکبر۔ میرے اور تو آٹے ہادی رہبر رہنما نبی کل کائنات علیہ السلام انج اپنے جانثار نو ویکھ رہنے، اپنے فداکار نو ویکھ رہنے، ویکھ دیاں آقا علیہ السلام نے اللہ اکبر تے رہ نہ سکے میرے تیرے محبوب علیہ السلام دیاں اکھاں مبارکاں دے وچوں تریپ آنسو ڈگنے شروع ہو گئے۔ تریپ آنسو اینج ڈگ رہنے تے ڈگے کتھے؟ اس صحابی رسول دے چہرے تے ڈگے۔ جدوں چہرے تے ڈگے نا، اس صحابی دا نام پتہ ہے کی ہے؟ پتہ ہے نا کی؟ حضرت زیاد ابن سکن کہہ دے، حضرت زیاد ابن سکن رضی اللہ تعالیٰ عنہ دے چہرے دے اتے اے آنسو ڈگے تے انہاں نے آب حیات دا کم کیتا، آب حیات دا کم کیتا۔ انجے صحابی رسول نو ہوش آئی تے دل اندر سوچ دائے کہ شاید میں خواب دے اندر ہی نبی کل کائنات دا چہرہ وے، او چہرہ جس دے متعلق کہن والا کہندہ ہے آندہ ہے سوپن نفاست نظافت دے پھلان دا سہرا وا سبحان اللہ میرے آقا دا چہرہ۔ مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دے نال تصویر کٹی، حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، محمد بنا رب بھول گیا جے محمد بنا صلی اللہ علیہ وآلہ وسلم بنا کلم توڑ دیتا۔ تے میرے بابا جی تڑپے کہنے لگے میں صدقے سونا مکھڑا
میں صدقے سونا مکڑا جگ ویکھنے دا پکڑا ویکھاں تے کٹ جاوے دکھڑا ہووے ہرا دل سکڑا او ٹھر جان اگیاں میریاں یوسف نے آنے کیریاں کوئی بدر دا چمکار کہے اللہ اکبر میں چن کہاں میں چن کہاں اور مشہور و معروف گل ہے میں چن کہاں انصاف نہیں او چن دا تے چہرہ صاف نہیں چن آپ بھکھا دید دا پج لاگے آندے عید دا ایتھے یوسف آندی کوئی واہ نہیں کوئی اچھی لیندہ سا نہیں جا پوچھ لے حبشی بلال نو جس ڈٹھائی آمینہ دے لال نو رنگ گورا چٹا او کہہ دے رنگ گورا چٹا چمک دا جی میں چن ہے پورا دمک دا ماں ایشا کین پیار وچ کنداں دسن رخسار وچ اینا پیارا چہرہ اے صحابی رسول نے ویکھے آنا تے اپنی آنکھاں بند کیتیاں اکھاں بند کیتیاں تے میرے تیرے ہادی رہبر رہنما نبی کل کائنات علیہ السلام دے دل اندر خیال آیا ہوئے گا کہ شاید میرا صحابی میرا جانثار میرا فداکار زخمان دی تاب نہیں لے آ رہا تے جان جا آفرین دے حوالے کرن والا ہے تے جہانا دے پیر رب دے حبیب نبی کریم علیہ السلام نے اس اپنے صحابی دے اینج اکھاں دے اتے اپنا پیارا تے مبارک ہاتھ رکھے آؤ جدو ہاتھ رکھے آنا نوجوانو جدو ہاتھ رکھے آنا اے صحابی تڑپ گیا تے تڑپ کے کہن لگا آندہ اے محبوب جی جیندے جی میرے کلو اپنا چہرہ نہ چھپاؤ جیندے جی میرے کلو اپنا چہرہ نہ چھپاؤ کل قیامت دا دن ہوئے گا میں آخری باتاں کر رہے ہیں کل قیامت دا دن ہوئے گا رب دی ذات میرے کولوں سوال کرنگے میں تو آڈے کولوں سوال کرنا ہے اے صحابی رسول کی کہہ رہے آئے کی کیا رب دی ذات میرے کولوں سوال کرنگے میں رب دی ذات نو جواب دیوانگا اللہ سونیا جس وقت میں دنیا جہان نو چھڑیا سی اس وقت میریاں اکھاں دے سامنے تیرے محبوب دا چہرہ سی رب منو پوچھے گا کہ تو آخری لمحات کی میں گزارے سن میں رب دی ذات نو کمانگا اللہ سونیا میری آنکھاں دے سامنے اور کچھ نہیں سی تیرے محبوب دا چہرہ سی میں تیرے محبوب دا چہرہ ویکھدا ہویا دنیا جہان نو چھڑ کے آ گیا تے آج دے کسے نوجوان کو کوئی پوچھے کہ تیری آنکھاں دے سامنے اہل حدیث ہووے اہل سنت ہووے نوجوان اوندا موبائل پھڑ کے ویکھو ساری رات اندیاں اکھاں دے اگے کی ہوندا ہے او بھی نوجوان تے تو بھی اے او بھی نوجوان سی تو بھی نوجوان ہے او بھی مسلمان سی تو بھی مسلمان ہے سی نا مسلمان کون حضرت زیاد بن سکن رضی اللہ تعالی ہے سی نا نوجوان ویرا
کدے غور کر، کدے سوچ، اس صحابی رسول دیاں آخری باتاں تے کدے رات نو سون لگیاں غور کریا کر، سوچیا کر اس صحابی رسول نے آخری بات کیڑی کیتی سی، اور میں اج آخری لمحات سون لگیاں گزارنا تے کس نہ دے گزار۔ اے ہے تیری جوانی، اسی صحابہ دی جوانی، اسی اس وقت دے مسلمان دی جوانی، اے ہے اس وقت دے، کہہ دیو یار کیوں ڈرے کھلے، اے اس وقت دے مسلمان دی جوانی۔ او کیڑا ساتھی ہے جڑا کہندا ہے اج تو بعد میرے موبائل دے اندر میرے نیٹ دے اوپر اگر ہوئے گا تے رب دی پاک کلام ہوئے گی، اگر ہوئے گا تے رب دا قرآن ہوئے گا۔ کیڑا نوجوان ہے جڑا کہندا اج تو بعد عیاش اور فحاش قسم دے گانے چھڑ دیاں گا؟ ہے کوئی ساتھی؟ ہے کوئی ساتھی جڑا اپنے موبائل نو پاک کرے؟ ہے کوئی پاک کرنا لا؟ اللہ ماشاءاللہ، اللہ پاک تیری محبت قبول فرما، اللہ میرے گنہگار دانا قبول فرما لے۔ او میرے ویرا، او میرے دوستا، میرے بزرگا، کی ہو گیا تینو سیرت محسن انسانیت دے اندر آن والے ویرا؟ کی ہو گیا تینو؟ کیوں تو قرآن چھڑ دیتا ہے؟ کیوں تو جناب محمد الرسول اللہ، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان چھڑ دیتا ہی؟ اور میرے ویرا جدو تو قرآن دے قریب آئیں گا، جدو تو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دے قریب آئیں گا، انشاءاللہ او وقت دور نہیں، تیرے کلو عیاشی چلی جائے گی، تیرے کلو فحاشی چلے جائے گی۔ اللہ اکبر، اللہ اکبر، تیرے کول ہوئے گا تے رب دا قرآن ہوئے گا، تیرے سجے ہاتھ دے اندر ہوئے گا تے رب دا قرآن ہوئے گا، تیرے کبے ہاتھ دے اندر ہوئے گا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان ہوئے گا۔ جدو تیرا ہاتھ اٹھے گا سجے ہاتھ دے اندر قرآن پڑھیا ہوئے گا، جدو تیرا ہاتھ اٹھے گا کبے ہاتھ دے اندر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان پڑھیا ہوئے گا۔ اللہ اکبر، تیری سجی آنکھ ویکھے گی رب دی ذات نے اے دو آنکھاں ایویں نہیں بنائیاں، تیری ایک آنکھ ویکھے رب دی پاک کلام نو، اور تیری سجی آنکھ ویکھے رب دی پاک کلام نو، تیری کھبی آنکھ ویکھے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان نو، تیرا سجا پیر چل کے جائے رب دی پاک کلام دی محفل دی طرف، تیرا کھبا پیر چل کے جائے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دی طرف، پھرتے تو کامیاب ہے ورنہ ناکام۔ تیرا سیرت النبی دا جلسہ کیتا ہویا بھی پھر کامیاب ہوئے گا، پھر کامیاب ہوئے گا جدو تو قرآن تے عمل کرنے والا ہے۔ کوئی اور ساتھی جڑا کہے کہ آج تو بعد میں گانے دے دو قربانی؟ اللہ تسی تے ماشاءاللہ قربانی دین والے جے دے سکتے جے، آج جڑے ماشاءاللہ، ہاں جی وعدہ ہے آج تو بعد گانے سننے اللہ دی قسمیں سیرت النبی دے جلسہ تو آڈا کامیاب ہے، چاہمیں تسی کنے بھی ساتھی جے یقین جانو کامیاب ہے۔ اگر تسی ایتھے بیٹھ کے اے ساتھی وعدہ کر لین کہ آج تو بعد اسی رب دی پاک کلام نال پیار کرانگے، آج تو بعد اسی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان نال پیار کرانگے، ساڑا نیٹ کھلے گا رب دی پاک کلام دے واسطے، ساڑا نیٹ چلے گا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دے واسطے، اسی عیاشی چھڑی، اسی فحاشی چھڑی، صرف قرآن سینے نال لامنا ہے، صرف جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان سینے نال لامنا ہے، انشاءاللہ کامیابی کامیابی انشاءاللہ۔ کہہ دیو یار میں ہاتھ کھڑے نہیں کروان دا، کہہ دیو انشاءاللہ پھر کامیاب جے، اور زندگی دا کوئی پتہ نہیں،
او ماتا دوجا سا تیرا نہ آوے ماتا دوجا سا تیرا نہ آوے نہ رب دی یاد بلا بندیا اس فانی دنیا تے آ کے اس فانی دنیا تے آ کے نہ جھوٹے روب جمع بندیا ایتھے جوڑ امیر غریباں دے کدے غور کر ایتھے جوڑ امیر غریباں دے او مل دے کفن بھی نال نصیباں دے او جڑے کپڑے تو جسم تے پائے ہوئے نی تیرے اے بھی لین گلا بندیا اس فانی دنیا تے آ کے اس فانی دنیا تے آ کے نہ جھوٹے روب جمع بندیا متا دوجا سا تیرا نہ آوے نہ رب دی یاد پلا بندیا کی مان بغانی چیز اتے روح کندی امانت ہے کندی امانت ہے او کی مان بغانی چیز اتے کار شکر تو اپنے نصیب اتے چلے جانا ہی تو ٹور بندیا اس فانی دنیا تے آ کے نہ جھوٹے روب جمع بندیا میں اپنی گل مکاواں میرے اور تو آڈے محبوب پیغمبر نبی کل کائنات علیہ السلام اینج اپنے صحابی دیا اکھاں دے اتے ہاتھ رکھے ایتھی چڑھیا سی نا اینج ہاتھ رکھیا نبی کل کائنات علیہ السلام دا جان اثار کہن لگا آندہ محبوب سونے جیندے جی میرے کلو اپنا چہرہ نہ چھپاؤ کل قیامت دا دن ہوئے گا رب دی ذات میرے کلو پوچھے گا میں رب دی ذات نو کہاں گا اللہ سونے تیرے محبوب دا چہرہ ویکھ دا ہویا دنیا جہان چھڑایا سا اینج اس صحابی رسول نے آخری ہچکی لئی جان آفرین دے حوالے کر دیتی اللہ دے محبوب پیغمبر ویکھ رہنے فرمایا میرے صحابہ تسی ویکھیا نہیں ہنے میرے کول جبرائیل علیہ السلام تشریف لے آئے منو جبرائیل نے دسیا سونیا تو آڈے صحابی دے استقبال دے واسطے رب نے جنت دے 28 دروازے کھول دیتے نے اینو کہندے ہی کامیابی کہ زندگی اگر رب دی ذات نے دیتی ہے تے قرآن والی بنائیے زندگی اگر رب دی ذات نے عطا کیتی ہے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان والی بنائیے انشاءاللہ او وقت دور نہیں اللہ دنیا اندر بھی کامیابی دے گا آخرت اندر بھی کامیابی دے گا اللہ میرا توڑا پلا فرمائے قرآن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان ہوتے عمل پیرا ہون والی زندگی عطا فرمائے